دو بندے پئے جاندے سن اکٹھے پیدل سفر تے، ٹردے پئے جاندے نیں تے گٹھڑی لبھی، گنڈھڑی، چھوٹی جیہی پوٹلی لبھی۔ اک نے بھج کے اگانہہ ہو کے تے پھڑ لئی تے اوہ آکھن لگا، کھول کے نا ویکھیا اس، اوہدے وچ سونا سی تے آکھن لگا، مینوں سونا لبھا، مینوں سونا لبھا، مینوں سونا لبھا۔ تے جیہڑا نال سی نا، اوہ آہندا، یار اسیں دو آں تے آہ سانوں لبھا۔ تے اوہ آہندا، میں تے اگے ای آہنا ہاں اسیں دو آں، میں کدوں آکھیا اک آں؟ اوہ آہندا، میں اوہ گل نہیں کیتی، میں آکھیا وی اسیں دوویں اکٹھے آں تے آہ سانوں لبھا۔ آہندا، نہیں، مینوں سونا لبھا، مینوں سونا لبھا۔ چلو، جنہاں دی اوہ ڈگی سی، گواچی سی، اوہ لبھدے لبھدے اودھر نوں آ گئے۔ اوہناں نوں جدوں آؤندیاں ویکھیا نا، ڈانگاں سوٹے اوہناں دے ہتھاں چ، تے آکھن لگا، اوئے ہوئے، اسیں مر گئے۔ فیر اسیں مر گئے۔ اسیں؟ آہندا، نہیں۔ توں مر گیا۔ ہن انج نہ آکھ اسیں مر گئے، ہن آکھ میں مر گیا۔ جدوں تیرے ہتھ کمینیا کوئی شے آئی اے، جدوں تیرے ہتھ مال آیا، جدوں تیرے ہتھ کوئی شے لگی، اودوں آہنا کہ مینوں، میں تے میں۔ تے جدوں مرن دی واری آؤندی اے تے اودوں آہنا اسیں۔ نہیں، انج نہیں۔ سر، اصل بات ایہہ وے کہ جدوں لوکاں نوں رب دی ذات کجھ نوازدا اے نا، بندے اپنی اوقات بھل جاندے نیں، بندے اپنا پچھوکڑ بھل جاندے نیں، بندہ اپنے بیک گراؤنڈ، ماضی بھل جاندے نیں۔ جدوں بندہ اپنا ماضی یاد رکھدا اے نا، اوہدا فیوچر اچھا رہندا اے، اوہدا مستقبل بڑا سنہری ہوندا اے، کیونکہ اوہنے اپنا بیک گراؤنڈ یاد رکھیا ہوندا اے کہ اسیں کل کی ساں۔ لہٰذا میں اج دی اس محفل دے اختتام دے اتے اک واری فیر شکریہ ادا کرنا جناب محترم ملک یاسین صاحب دا اور جناب محترم ملک فہد صاحب دا، اور بڑا شکر گزار ہاں ملک اویس صاحب دا، جناب محمد عثمان صاحب دا، حافظ جمشید صاحب دا اور ملک مدثر مقبول صاحب دا اور محمد حافظ محسن صاحب دا میں شکریہ ادا کرنا۔ ایہناں خوبصورت بزم دا اہتمام کیتا اور جنے وی میرے پیار کرن والے، میرے چاہن والے اج دے ساڈے پروگرام دے وچ بیٹھے نیں، جنہاں ٹائم کڈھیا، تہاڈے ساریاں دا اک اک فرد دا بہت زیادہ شکریہ۔ اور خاص کر میں بہت زیادہ مشکور ہاں بگوال اعوان برادران یوتھ گروپ والے بگوال اعوان، جناب، ایہناں نے بڑا خوبصورت اہتمام کیتا اے۔ ساڈے سیالکوٹ دے وچ گھٹ لوک ایسے نیں کہ جیہڑے انج دیاں محفلاں سجاندے نیں، کیونکہ ساڈے سیالکوٹ دے وچ خاص کر لوکاں نوں انج دی بھاجڑ پئی اے، انج دی دوڑ لگی اے کہ بندیاں کول اینا ٹائم ای نہیں اے۔ دوجیاں ضلعیاں دے وچ ٹر جائیے، دوجیاں علاقیاں چ ٹر جائیے تے بندے ٹائم کڈھدے نیں یا ٹائم اوہناں کول ہوندا، اوہ محفلاں سجاندے رہندے نیں۔ لیکن ساڈے ایتھے ورلیاں ورلیاں انج دیاں مجلساں، انج دیاں محفلاں ہوندیاں نیں۔ اور جیہڑا بندہ اینے پیار نال، اینی محبت دے نال ایہہ محفل دا انعقاد کردا اے، اہتمام کردا اے، اوہنوں یقیناً خراج تحسین پیش کرنا وی چاہیدا اے۔ اپنا بڑا سارا خیال رکھیو، ملاں گے فیر کدے، زندگی رہی تے حیات باقی، ملاقات باقی۔ اللہ سوہنے دے حوالے، السلام آخری والسلام۔